عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم کریم اللہ پریشان راستے آل محمد دی عظمت دا صدقہ ذکر پاک اپنی بارگاہ قبول فرما یا اللہ امام زمانہ دے صدقے جنہ جنہ مومنہ سرکار دے ذکر واسطے حصہ لائے امام زمانہ دے صدقے اپنی بارگاہ قبول فرما کریم اللہ بیمار مومنین کو صحت کاملہ عطا فرما مالک بے اولاد مومن کو نال حیاتی دے اولاد عطا فرما یا اللہ جتھا جتھا محبان آل محمد آبادن مالک انہاں دی آپ حفاظت فرما یا اللہ امام حسین دی عظیم قربانی دے صدقے خیر دی بارش عطا فرما سارے حال تے رحم و کرم فرما کریم اللہ وارث زمانہ دے ظہور تاجیل فرما ساکوبار نے ہادی دی زیارت دے قابل بنا مالک سارے گناہ معاف فرما جملہ مرحومین مومنین و مومنات دے درجات بلند فرما کریم اللہ بالخصوص جڑے مومن موالی عزادار سید امتی بارگاہ دے اندر مدفنن مالک انہاں دے درجات بلند فرما بروز معاشر جوار آل محمد نصیب فرما یا اللہ دہشت گرداں کو تباہ و برباد فرما جتنے مومن موالی عزادار امام دے ذکر واسطے ٹور آئن یا ٹور اوسن یا ذکر شامل تھی سن سارے دی عبادت قبول فرما یا اللہ مائیں سمیت مولا دے سارے سنا خانہ دی حاضری نوکری قبول فرما ساریاں ساریاں دعائیں سینٹ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ دے صدقے اپنے دربار قبول فرما اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج نعرہ تکبیر اللہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا نعرہ نعرہ ولایت علی ولی اللہ حسینیت زندہ حسینیت زندہ یزیدیت مردہ محمد آل محمد دے دشمنات لعنت بے شمار کن فوز ملعون تلعنت بے شمار حارث بن نوفل تلعنت بے شمار امام زمانہ دے دشمنات لعنت بے شمار امام حسین علیہ السلام دے قاتلان تے لعنت بے شمار اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بابا دے بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج صلوات دا پڑھنا بہم علی عظیم عبادت صلوات میں پڑھو جی میں گھرانا لے کے صلوات اللہم صلی علی محمد و آل محمد و عجل انشاءاللہ جی میں کہیں مولا دے سنا خان دا نصیب ہے او حاضری دے سن جدا نصیب ہے او ذکر پاک سنسن سالہ کامہا سرکار دے ذکر واسطے تلہ بھی چھا دے منا جہنہ نصیبے او پڑھ سی جہنہ نصیبے او شامل تھی سی ان صاحب تو پہلے مولانا سید یار محمد شاہ صاحب حدیث قصہ نال مجلس آزاد آغاز کرے سن حدیث قصہ تو بعد جیویں مولا دے سنا خان آئے بیٹھن اے پڑھ سن انشاءاللہ ٹھیک 12:00 مولانا سکلین عباس گھلو صاحب پڑھسن آخر تے سید عامر عباس شاہ صاحب رمانی صاحب پڑھسن بعد درمیان قیصر عباس بھٹی صاحب سید مدثر نیاز شاہ صاحب سید اسد عباس شاہ چکٹھتری والے ڈھیر سارے مولا دے سنا خان ہیں
6 بجے مجلس دا اختتام تھی سی لنگر دا انتظام ہے وہی مومن موالی کوسن اور انشاءاللہ مولا دا ذکر جاری و ساری راسی سردار دا دربار جو بنیا کڑے ہی ذکر واسطے ہیں مولا تو کو وسطہ رکھے امام زمانہ دے صدقے مالک مومن دی توفیقات اضافہ